السلام علیکم جی۔ میں کہیا میں اج لاہور ہی سی، جا رہیا سی تے جاندے جاندے چونگیاں واپس جا رہیا سی، دو چار گلاں کردا جاں کل دے احتجاج بارے۔ سب توں پہلے تے سب ویراں دا شکریہ جیہڑے پس پردہ یا احتجاج دے وچ ساڈے نال موجود سن، یا اوہ ویر جیہڑے ملکوں باہر بیٹھے نیں، اوہناں سب دا شکریہ ادا کرنا چاہنا۔ کل جیہڑے ویر احتجاج چ شامل ہوئے، ڈاکٹر پال صاحب ساڈی جماعت دے ممبر نیں، اس توں علاوہ ساڈے میاں چنوں دے ویر، ویر ندیم، ڈاکٹر صاحب، جیہڑے میاں چنوں توں فاصلہ طے کر کے آئے۔ اس توں علاوہ میرا ویر راول راٹھ، جیہڑا باہر بیٹھا ساڈے درد چ کرلاندا ہے اور ہر وقت درد محسوس کردا اور گل کردیاں رو پیندا ہے۔ اوہدے دل چ پنجاب دا اینا درد ہے کہ اوہ گل کردیاں رو پیندا ہے۔ اس توں علاوہ ویر محمد سمیع، جیہڑا کہ سانوں مورلی سپورٹ کردا رہیا۔ ویر شہزاد ناصر دے اسیں بہت مشکور ہاں، اوہ باہر بیٹھا، امریکہ بیٹھا، سانوں سپورٹ کردا ساڈی کال نوں۔ ساڈے مان سمان ویر نذیر کوہڑ صاحب، میں اوہناں دا بہت مشکور ہاں، اوہ سانوں سپورٹ کردے نیں۔ اسے طرح اقبال قیصر صاحب، جیہڑے کہ ہن ساڈی انشاءاللہ جماعت دے ممبر نیں اور اک وڈا نام نیں، ڈاکٹر پال صاحب تے اقبال قیصر صاحب ساڈی جماعت چ شامل ہو گئے نیں۔ میں اوہناں دا بہت مشکور ہاں اور مینوں خوشی ہے کہ اوہ ہن ساڈی اس جدوجہد دا حصہ نیں، انج دے سینئر لوک اور انج دے پنجاب دے دانے، حقیقی معنیاں چ دانے، دانشور لوک ساڈی جماعت دا، پنجاب نیشنل موومنٹ دا حصہ نیں۔ میں ویر عارف تاج پہنچ نہیں سکے، میں اوہناں دا وی مشکور ہاں۔ اوہناں دی وی ہر طرح دی سپورٹ ساڈے نال ہوندی۔ اوہناں اپنا اک اوتھوں اپنی جگہ اک متبادل بندہ بھیجیا۔ میں پنجابی پرچار والیاں دا وی مشکور ہاں، اوہناں اپنا اک بندہ بھیجیا نمائندگی واسطے۔ اور سب توں بعد گل کراں گا میں اپنے وڈے بھائی دی۔ خون خون ہی ہوندا۔ اوہ ساڈے کوئی اینا زیادہ انٹرسٹ نہیں رکھدے پنجابی نیشنلزم چ، لیکن میں جدوں اوہناں نوں کال کیتا کہ میں کہیا جی تسیں ضرور آؤنا ہے تے کسے نوں لے کے آؤنا ہے، تے اوہ ٹائمنگ ایسی سی کہ نال تاں نہیں لیا سکے، لیکن میرے کولوں 1 گھنٹہ پورا پہلے، کیونکہ دفتر چ اوہناں دے، بینک چ نیں، دفتر چ چھٹی ہو جاندی ہے، 1 گھنٹہ پہلے پورے اوہ پریس کلب آ کے کھڑے ہوئے سن گرمی دے وچ تے میرا انتظار کر رہے سن۔ تے میں اپنے بھرا دا، اللہ تعالیٰ اوہنوں لمبی زندگی دے، صحت دے، تندرستی دے، ہمیشہ سدا سلامت رکھے، میں اوہدا شکر گزار ہاں۔ میرا نکا پتر میرے نال سی، اوہدا میں شکر گزار نہیں ہاں، لیکن اوہنے ویڈیو بنائی، اوہنے بڑے کم کیتے کل ساون شاہ نے، تے میں ساون شاہ توں بڑا راضی ہاں جی۔ اوہ کل پہلی واری پنجاب دا پتر اپنے پیو دے نال موڈھا لوان پہنچیا سی۔ تے اس توں علاوہ اسیں ملا جلا کے کوئی 25-30 دے قریب لوک سی جی۔ دوستاں واسطے، بعض دوستاں نے مایوسی دا اظہار کیتا، دکھ دا اظہار کیتا۔ درست گل ہے، انج ہی ہے، جدوں 12 کروڑ دے صوبے چوں اینے کو لوک نکلن تے ظاہر ہے تھوڑی مایوسی ہوندی ہے، لیکن میں مایوس نہیں ہاں۔ اوہدی وجہ ایہہ ہے کہ ایہہ قوم اوہ ہے جیہڑی کہ صدیاں توں، ورھیاں توں ستی ہوئی ہے۔ ساڈی قوم، میری قوم، پنجابی قوم، ایہہ صدیاں توں، ورھیاں توں ستی ہوئی ہے۔ ایہنوں اپنے ایشوز the پتہ نہیں، ایہنوں غیراں دیاں تکلیفاں دا پتہ ہے، ایہنوں اپنی ماں دھرتی دی تکلیفاں دا پتہ نہیں، ایہنوں اپنی مٹی دی تکلیف دا پتہ نہیں، ایہنوں اپنی ماں دھرتی دے جایاں دی تکلیف دا پتہ نہیں۔ ایہہ ہجوم ہے اک جیہڑا پریس کلب دے اگوں لنگھیا جاندا، گڈیاں تے ٹریا جاندا اسیں ویکھنے آں، اور اوہنوں نہ مہنگائی دے اتے اوہ نال جڑنا پسند کردا ہے، کیونکہ اوہنے تحریک انصاف نوں ووٹ پایا ہے۔ اوہ پنجاب دی گل دے اتے ساڈے نال جڑنا پسند نہیں کردا، کیونکہ اوہنے نون لیگ نوں وی ووٹ پایا ہے۔ اوہ پنجاب دی ونڈ دے اتے اوہنوں تکلیف نہیں ہوندی، کیونکہ اوہنے پیپلز پارٹی نوں وی ووٹ پایا۔ تے ایہہ وڈیاں تن جماعتاں نیں جنہاں پاکستان دیاں اور پنجاب دیاں، جنہاں دے لوک جت کے اسمبلی چ پہنچے نیں، ایہناں کولوں کی توقع رکھی جا سکدی، جنہاں لوکاں ایہناں نوں ووٹ دتا، جیہڑے کہ اک طرح دا مینڈیٹ ای دے دتا نا جی پنجاب ونڈن دا، کیونکہ ایہہ اوہ جماعتاں سن جنہاں کدی وی پنجاب دا، نہ اج نہ پہلے، کدی وی پنجاب دی ونڈ دے خلاف گل ای نہیں کیتی۔ ایہناں ایہہ سوال ای نہیں چکیا کہ ایہہ ونڈیا نہیں جا سکدا۔ تے ظاہر اے نون لیگ وی اوہی جماعت اے جیہڑی پنجاب اسمبلی چ ماں بولی تے تقریر تے پابندی لا دتی اوہناں۔ تے ایہناں جماعتاں کولوں، لوکی مینوں کہندے نیں جی ایہناں دے MPA، MNAs نوں نہیں ملدے، اوہناں نوں مل کے ایہہ مسئلہ دسو، اوہ بولن۔ او یار، ایہناں بولنا ہوندا، ایہہ 370 مردیاں چ جان ہوندی۔ تے ایہہ نسل در نسل منتخب ہوندے آ رہے نیں۔ ساڈا مسئلہ 70 سال پرانا، جدوں دا پاکستان بنیا اے، ایہہ کس دن بولے نیں ساڈے لئی؟ ایہہ تاں کدی وی نہیں بولے۔ تے ہن ایہناں کی بولنا اے یا اگے کی بولنا اے؟ ایہناں نہیں بولنا، کیونکہ ایہہ اوہ زباناں ای نہیں نیں۔ اوہ اج اک ویر نے بڑا اک دلچسپ جیہا سوال میں کمنٹ چ پڑھیا، بڑا دردناک، اوہنے درد چ آکھیا ای، ظاہر اے گل۔ اوہنے کہیا جی، جے پنجاب ونڈیا گیا، یعنی صوبہ بن گیا، تے دریاواں دا کی بنے گا؟ مطلب ایہہ اے کہ جے صوبہ بنے گا تاں ظاہر اے اک دریا، دریائے سندھ تاں پورا ای اودھر چلا جائے گا دوجے صوبے چ۔ تے میں اوہنوں اوہی کہیا، میں کہیا یار، درد نال ای کہہ سکنے آں، لیکن ایہی اے کہ ساڈی قوم نوں، جیہڑی ستی قوم اے، ایہدا کی اے؟ ایہہ شہراں دی طرح پنجاب دا نام ای بدل لین گے۔ اوہ لائلپور سی، فیصل آباد ہو گیا، تے پنجاب دا نام ای کسے انج دے بادشاہ دے، غیر ملکی بادشاہ دے ناں تے رکھ لین گے۔ ایہناں دا کی اے؟ بے شرمی ملی ہووے، مٹی نال غداری ملی ہووے، اور کوئی ماں بولی نال یا مٹی نال، جیہدے توں کما کے، جیہدا راشن کھا کے جیہڑا بندہ نمک حرامی جنہاں ملی اے، اوہناں کی ایہہ انج دیاں گلاں سوچنیاں نیں؟ اوہناں نوں کی لگے پنجاب نال؟ اوہناں نوں کاہدا درد پنجاب دا؟ اوہناں نوں کاہدی سمجھ پنجاب دی؟ اوہناں دا کم تاں اے اقتدار لینا۔ اور ایہہ جیہڑی روبوٹ عوام اے، ایہدا کم اے اوہناں نوں دولت شاہ دے چوہیاں طرح ووٹ پانا۔ تے ایہہ ساری پبلک نوں کی لگے؟ سو میں اس گل مایوس نہیں آں کہ ایہہ جیہڑے 25-30 لوک سن، ایہہ نظریاتی طور تے ساڈے نال آئے سن اور اسیں اک آگاہی دی، شعور دین دی، جانکاری دین دی اک مہم شروع کیتی اے۔ تے ایہہ 70 سال اور 70 سال توں پہلے گوریاں دا وقت تے اس توں وی پہلے دی ستی قوم نوں اسیں جگان دا بیڑا چکیا اے۔ تے ظاہر اے، اک دن دے شارٹ نوٹس تے اگر اینیاں صدیاں، اینیاں ورھیاں دی ستی قوم چوں کوئی پتر اگر جاگ کے آ ای گئے نیں، تے میں سمجھدا، مینوں تے حوصلہ اے اس گل دا۔ اور انشاءاللہ تعالیٰ ایہہ وقت دے نال نال تعداد ودھے گی۔ ہار مننی سوچی نہیں اے، نہ ہارنا اے۔ جدوں تک ساہ وے ساہ لگے رہنا۔ اللہ نوں یاد کر کے، رب پاک تے بھروسہ کر کے اسیں لگے رہنا، اپنی محنت جدوجہد کردے رہنا، لوکاں نوں اک اک، دو دو، چار چار کر کے اسیں جگاندے رہنا۔ اللہ کرے گا، اللہ پاک کرے گا، کرم کرے گا، اک دن ضرور جاگے گی ایہہ قوم، ایہہ سمجھے گی اپنی اس مٹی دے درد نوں، ایہہ نمک حرامی توں باز آ کے اس مٹی دا دینا دینا چاہے گی، ایہنوں موڑنا چاہے گی، اس واسطے کہ ایہہ قوم جیہڑی ایہہ 12 کروڑ عوام اے، ایہہ بے شناخت اے، ایہناں دی شناخت کوئی نہیں۔ تے اک ٹائم ایسا آئے گا جدوں ایہناں نوں پچھتاوا ہوئے گا کہ اسیں اپنی شناخت کیوں نہیں بنائی۔ اک دن ایہہ ضرور پچھتائے گی قوم، اور اوہ وقت دور نہیں اے۔ ایہہ پچھتائے گی قوم کہ اسیں اپنی شناخت توجہ کیوں نہیں دتی۔ جدوں عرب چ بیٹھا یہودی، عرب چ بیٹھا عیسائی، عرب نیشنل سی مسلماناں دے نال، تے اوہ اک قوم سن۔ تے فیر ایہناں نوں اودوں اس دن ایہہ یاد آئے گی جدوں ایہناں نوں پتہ لگے گا کہ ایران چ بیٹھا ایرانی قومی جیہڑا اے، اوہ ایتھوں والیاں نوں کجھ نہیں سمجھدا۔ فیر اودوں ایہناں نوں اپنی قوم دی ضرور یاد آئے گی شناخت۔ جدوں ایہناں دے ارد گرد بیٹھے بلوچ، پشتون تے سندھی اپنی شناخت لے کے بیٹھے ہون گے اور ایہہ بے شناختے، ایہہ دنیا بھر دے بے شناختے، ایہہ نامعلوم، جدوں اپنی شناخت نوں دا پچھن گے کہ اسیں کون ہاں، تے یاد آئے گا کہ ماپیاں دسیا سی، نہیں جی، سب سے پہلے پاکستان ہے جی، سب سے پہلے مسلمان۔ ماپیاں دسیا سی جی، پنجاب دی گل نہیں کرنی، جس مٹی توں کھا کما کے جوان ہوئے آں، اوہدی گل نہیں کرنی، ہور ساری دنیا دی گل کرنی ہے۔ جدوں ایہہ گل ہوئے گی تے ظاہر ہے کل دی نسل آن والی، جیہدے ارد گرد ہر بندہ شناخت والا ہوئے گا اور ہر بندہ ایہناں نوں قابل نفرت سمجھے گا اور اج وی سمجھ رہے نیں۔ جیویں جیویں ایہناں تیکر ایہہ گل پہنچے گی، کیوں اج سندھی پنجابی جیہڑا سندھ چ سیٹلڈ ہے، جیہڑا پختونخوا چ سیٹل ہے یا جیہڑا بلوچستان چ سیٹلڈ ہے، اوہ کیوں کلپدا ہے؟ اوہ ایسے واسطے کلپدا ہے، اوہنوں اوتھے نفرت ملدی، اوہنوں اس واسطے درد اٹھدا ہے۔ ایتھے پنجاب چ بیٹھیاں نوں اس واسطے درد نہیں اٹھدا کہ ایہناں سویر توں لے کے شام تیکر بس کھان کمان دا کم کرنا ہوندا۔ ایہناں اس مٹی نوں واہ کے، گاہ کے، ایہدے وچوں سونا کڈھ کے ویچ دینا ہوندا ہے اور اس مٹی نوں کچھ نہیں موڑنا ہوندا، ایہنوں شناخت تک نہیں دینی ہوندی۔ تے انشاءاللہ ایہناں نوں ضرور اس چیز دا احساس ہوئے گا۔ بس اینی دعا کرو کہ اس دن نرا پچھتاوا نہ رہ جائے، کچھ بچ وی جائے۔ تے گل ایہہ ہے کہ اسی اپنی جدوجہد جاری رکھاں گے، اسی پچھے نہیں ہٹنا۔ اسی پنجاب نیشنل موومنٹ دے پلیٹ فارم تے پنجابی نیشنلزم واسطے جدوجہد کردے رہاں گے، پنجاب دے عام غریب واسطے جدوجہد کردے رہاں گے۔ کسے جگیردار، کسے وڈیرے، کسے مخدوم واسطے ساڈی جدوجہد نہیں ہے۔ پنجاب چ بیٹھے کسے مخدوم واسطے ساڈی جدوجہد نہیں ہے، کسے گدیاں واسطے اسی جدوجہد نہیں کر رہے، اسی اس مٹی واسطے جدوجہد کر رہے ہاں، جس مٹی دے اتے صوفی آئے، جس مٹی دے اتے اللہ دے بزرگ آئے، اللہ دے ولی آئے، اسی اس مٹی، اس دھرتی واسطے جدوجہد کر رہے ہاں تے کردے رہواں گے، جدوں تک جیندے ہاں کردے رہواں گے۔ تے ویر، اک واری فیر ساریاں دا بہت بہت شکریہ، سلامت رہو، مڑ کے فیر گل کراں گے، جنیاں گلاں چیتا سی کر دتیاں نیں۔ رب راکھا۔